جیری گال اللہ دا قرآن کرے سی ایمان لیندہ یقین ہوندے یا کہ نہیں ہوندہ میرے آقا کریم درنگے ہوئے سرکار نے جو ہجرت کی تیے واقعہ کیا بنیا جہیں ویلے سونے نبی سے نبوت دا اعلان کیتے تے عاشقیں سر قربان کیتے او ظالم جرے کافر ہن مکے دے او بلا تکلیفاں دیں دے ہن ظلم وسین دے ہن لیکن نبی دے دیوانے والوی کلمہ حضور دا کہنا چھوڑے دے فرمائنے جائیں ویلے کفار مکہ نے لٹھا جو نبی سیندہ دین تا روز بروز ودھدا ویندے یار ایک کیا کروں جو جیرا ایک باری حضور کو تکیں دے کلمہ پڑھتے مسلمان تھی ویندے اسادی نہیں سندا تے نبی سیندہ بن ویندے یار ابو بکر گے تے وال نہیں ولیا حضرت عمر سنگے تے وال نہیں ولیا جیڑھائی ویندے ایک باری جو تکیں دے والا حضور دا بن ویندے ہووے تا نبی سیں کو قتل نہ کر جو لیکن انہیں اندھیں کو پتہ کائنا وہ جیری شمع کو خدا روشن فرماوے کائن دی جرات جو ہوں کو بجھاوے عاشق کا دل فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے میرے آقا کریم دے رنگے ہوئے فرمائنے ظالم حضور دوں قتل کرن دا او ارادہ بنے دن ایک کمیٹی علی جاہی دارو ندوا جہن دے اندر بہتے او مشورہ بیٹھے کریں دن فرمائنے اے ظالم اتھائیں بہتے صلاح بیٹھے کریں دن جو میاں کیا کروں تے دروازہ کھڑکے دروازہ جو کھولے نے دیکھن تا شیطان چٹی داڑھی بنا دنی تک داڑھی ودھا پہ آیا وہ کہو نہیں آکھے میں شیخ نجدیاں نجد کنو آیا میاں ایڈے تیرا کیا کم ہے آکھے جیری صلاح بیٹھے کرن دو ہی کم دا تا میں سردار ہاں میں توہاں کو سونی صلاح دے ساں میں ہی وستے آیا ابو جہل صدارت دی کرسی تے بیٹھا جائیں والے سنیے جو آکے ہی کم دا سردار تا میں یہاں فرمائنے ظالم جلدی جلدی کرسی چھوڑیے شیطان کو کرسی تے بلھائے شیطان ساری اندہ سردارے سارے کافر بیٹھے شیطان آدھے وہ میاں کیا صلاح ہے تو حقی اپنی اپنی صلاح پیش ایک آکے سہیں میرا ارادہ ہے نبی سہیں کو شہر بدر کرا چھوڑو اتھوں کنو مکلوا چھوڑو بے شہر دے روانہ نبی کو کرا چھوڑو آدھے بائرے وہ بائرے تیری صلاح قابل قبول کائیں وہ کیوں میاں اکھے خود تا دو جرے رستے کنو محمد ویندے جائیں جائیں کو چہرہ دکھیں دے انہیں کتا عاشق بناتے پیا ویندے وہ توہاں جو آدھو اتھوں کڑھوا چھوڑوں جتھاں جتھاں ویندہ ویسے جتھاں قدم ٹکیندہ ویسے جائیں کو رخ اتہر دکھیندہ ویسے انہیں کتا کلمہ محمد پڑھے داوے میرے آقا کریم دے رنگے ہویا دے تیری گال قابل قبول کائنی باہر آئے کیوں جو عاشق دن او محبوب کل سونا ختم الرسل جتھوں لنگھ دا گیا رنگ لیندہ گیا عبداللہ دا چل سونا دکھیا دا سجل کی میں توحید نو ورتے دا گیا لا الہ دی چھری جیرے دل تے پھری پتھران دے خدا بھنویں دا گیا آکھے جتھاں جتھاں مدنی قدم ٹکیندہ ویسے پتھریں دے بت بھنویندہ ویسے دیکھانا لی کو محمد اپنا کلمہ پڑھیندہ ویسے
تیری صلاح قابل قبول کہیں کو بیا اٹھے تے ہوا کہ سونا گالی ہے مایا دا ہاتھ پیر بدھتے ایک جا دیوتے قائد کر دیتا ونجے نہ کھاون کتے کچھ دیوی جے نہ پیون کتے کچھ دیوی جے آپ بکھ کنو مروے سے آدھے وہ تیری صلاح قابل قبول کائنی وہ کیوں کائنی اکھے خود مدنی فرمے دل ابھی تو عند ربی یطعمنی ویسقینی میں کو کھوے داوی رب آپے پیلے داوی رب آپے او گالی تو ہنل بہ کرے دا راتی تا میں اپنے رب کنے گزرے دا وجہ کو رب کریم کھویں دے پلویں دے تو آدھے کھوا منڈا محتاج تے تو جو آدھی جو قائد کر دے ہو تے ول کوئی کا نام سے گھنن کیا گارنٹی ہے اس صحابہ فرمیندن جیرے رستے کنو مدنی ویندا ہا جیری راہ کنو مدنی گزار کریندا ہا کئی دی تک رستہ چغلیاں چیندا ہا کیوں جو رستے کنو محمد دی خوشبو رب بھجویندا واقع جتھاں بھی لکے سو آج کے کنو کے تانی چھپے سو آلہ حضرت دی روح تڑپیے آدھے اول کی مہک دے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں صحابہ فرمیندن سرکار جو کئی علاقے ونین ہا رستے کنو گزارتے ونین ہا تے اسا کو موج ہوندی ہے سکو ہوندی ہے جو حضور سے کو گولوں تے ملوں فرمائنے پوچھن دی ضرورت کا نہ ہوندی ہے جیرے رستے کنو سرکار ونین ہا اتھوں ویندے سے حضور دی خوشبو ہوندی ہے اسا حضور تک پہنچ ویندے ہا میرے آقا کریم دے رنگے ہوئے فرمائنے سارے کافریں اپنی اپنی گال پیش کیتی ہے لیکن شیطان کہیں نہیں منی آخرکار ابو جہل بولیں دے ابو جہل اکھیں دے میڈا مشورہ ای ہوئے میں آدھا 70 قبیلہ کٹھا کروں انہیں دے وچوں ایک نوجوان چا سدوں جیرے ویلے 70 قبیلہ کٹھا کرے سوں وال حضور دے گھر کو گھیرا چا پے سوں جڈا مدنیوں سے رلتے تلوار چلے سوں او کونے جڑا سارے نل مقابلہ کرے سے بنو ہاشم کہیں کنو حضور دا بدلہ طلب کرے سے آپے 2-4 روپے دیتے آپے انہاں کو منا گھن بس ای ہوئے جو حضور کو قتل کر دیتا ونے حضور سینہ حسین نہ دین ود سے جائیں میں لانتی صلاح دیتی ہے شیطان خوش تھے ہاں نہ لاتے سے ابو جہل بڑا ذہین نہیں ایک خیال تھا میں کوئی نہیں آیا بس تیری صلاح ٹھیک ہے سارے کو کٹھا کرو نعوذ باللہ نبی سے کو قتل کر چھوڑ لیکن میرے آقا کریم درنگے ہوئے جڑا انہیں صلاح بنائیے ساری فوج حضور دے گھر دے باروں کھنڈ پنڈ گئیے تلواراں چائی کھڑن انتظاراں بنائی کھڑن کہ جھیویل محبوب آوے تے دشمن مراد کو پاوے لیکن مسلمانوں سارے آئے کھڑن اللہ فرمے دے جبریل جی صدقے ونیا رب جلیل فرمائیں ون میں دے یار کو میں دے سلامی دیوی میں دا پیغامی میں دے یار کو دے محبوبہ دے جبریل کیا پیغام ہے سہی رب فرمیندے دشمن آئے کھڑن تے کو مارن کیتے سہی بیڈا حکم بستر تے علی کو سماوی ابو بکر کو گھن ہون ہجرت دا گاڑھا پاوی وہ مسلمانوں میں تہاں کنو پوچھ دا اللہ سہی تعالیٰ کل شین قدیر ہے عالم الغیب رب سب کو جانا لا ہر شیط قدرت رکھانا لا جائیں ویلے صلاح بیٹھے کریں دے ہن
اللہ صحیح ہوں ویلے چاکیاں محبوبہ او دشمن دا ارادہ ہی ہوئے جو آدن نعوذ باللہ نبی صحیح کو قتل کر دیتا بنے اے میں پیادے سیندہ انہوں دے آون کرو پہلے تو ہاں تو ہجرت کر بنے ہو آگ سکتا ہاں نہ سکتا لیکن اللہ صحیح ہوں ویلے نہیں آکیا اور سارے آتے گھیرا پئی کھڑن تلواراں چئی کھڑن اللہ سیدہ پہ محبوبہ ہون وائن اللہ سیاں ہون تباروں آئے کھڑن دے پہلے چاکیاں ہون کیوں آکی فرمانے حکماتی میں ہے اساں ہیرے تا کائن سے اساں تا ساری کنو ڈاڑھے سے تے جائے کو رب محبوب بنے دے حفاظت دے ذمہ بھی خود چھے فرمائنے مائنے سارے دے سامنے ٹورے ساں انہیں ظالمے کو محبوب دا والی دیکھن نہ دے ساں فرمائنے محبوبہ بستر تے علی کو سمائی ون سورت یاسین تلاوت فرمائی ون یاسین سورت تلاوتی کریں دا ون سفاری محبوبہ عقیدے کریں دا ون مسلمانوں جدا سرکار بحرین کافر آدم کڑان دی آواز سنیں دی ہے نظر دا کوئی نہ یار آئے تہن محبوب تے نظرے کیوں نہ عاشقہ دہائے نظر نظر میں وہ جلوہ گر نور آنکھ کا وہ نور ہے جو تیری نظر میں نہ سکا تو تیری نظر کا قصور ہے فرمائنے محبوبہ بستر تے علی کو سمجھو ابو بکر کو گھنتے وال ہجرت مدینے دی کرے حضور سے صدی علی جی صدقے ونیا میدہ نبی فرمانے یار اللہ سے دا حکم ہے جو میں کو آکس تو ہجرت کرتے بستر تے علی کو سما علی میرے بسترے دے باروں 70 تلوار دا حملہ ہو سے تیری ہے جورت سم سکدی میرے بستر تے اس 70 قبیلہ کٹھا تھے تلواراں چاہی کھڑن آنکھیں نے بنو ہاشم آلے قریش آلے کائن المقابلہ کرے سن اے بس سارے رلتے حملہ کرے سن میرا آڈر ونجاندہ تیرا آڈر سمانڈا سم سکدی میرے بسترے تے پر صدقے ونالی دے عشق تو آدھے میرا کریمہ عشق دا اصلی رواجے محبوب دے پیچھو جند دے من خود میرا سائیں میں چودر تانت سمسان ہی سیج کو میراج جانت سمسان فرمائنے چودر تانی پیا آدھا پیا یا رسول اللہ تیرے نام پر میری جان فدا ایک جان کا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں دل بھرا کرو کیا کروڑوں جہاں نہیں فرمائنے چودر تانی پیا تے سرکار فرمائنے علی جی صدقے ونیا میڈا نبی فرمائنے ہاتھ تا باہر کٹ فرمائنے ہاتھ باہر کٹے حضور فرمیدن علی امانت فلانے کافر دیئی فجری ہوں کنے پجامی اے بھی امانت فلانے کافر دیئی فجری ہوں کنے پجامی وہ مسلمانوں ہن تا دشمن لیکن اپنے بھراویں تے اعتبار نہ کریں دے ہن رشتہ داریں تے اعتبار نہ کریں دے ہن یاریں تے اعتبار نہ کریں دے ہن جے امانت رکھنی ہوئے ہاں میرے سونے نبی کنے ونج رکھیں دے ہن اے مسلمانوں آپاں کو آج کوئی اگر امانت دے ونے تقیت دے تے لنگھا چھوڑے دیوانٹا جتھاری ہم منے نہیں کان سے جو کو چھڑی تحوی میاں کون گوائی کڈا دی تحوی تیڑا میڈا کوئی لینڈا میں جو تیڑا چیزاں سارکھوں ہاں دیتا ہی کان ہوئی لیکن مسلمانہ جرے نبی دا کلمہ پڑھ دی او ایج ہی شان اللہ محبوبے جن کو کافری صادق تے امین سڑے دے ہاں
امانتا حضور کنے رکھیں دے ہن ہن تا دشمن بانتے آئے کھڑے ہن مدنی امانت نہ دے میں بھا فرمائنے نا انہیں دی امانت نہ ہوئے علی فلانے کافر دی امانت فجری ہوں کنے پجامی اے بھی فلانے دی ہوں کنے پجامی جدہ حضور فرمائے اے امانتا پجامی علی سے رومن شروع کر سبحان اللہ تاکو چاہتا نبی سونے دے رنگے ہوئے جے خوش کی ہوئے تو محک بندے کو اٹھا کھڑا مانگو انہیں کو شربتاں پلا کھڑا جے اگر کائنی تو والا علی دے ذکر تحضور دے عاشق بولے دے رہا دے نہ صحیح نبی صحیح فرمائے علی گال سونا جیرا تیرے نال مومن جیرا او تیرا بغض نہ رکھے سے تے منافق جیرا کدھی تیرے نال محبت نہ کرے سے تے صحابہ فرمیں دین جدہ کوئی نمہ بندہ بہیا اسا کو پتہ نہ لگے ہا جو منافق یا عاشق اسا قسمہ کہنا چوے دے ہا سے علی علی شروع کر دے دیا صحیح علی علی کرنے کیا پتہ لگتا ہا فرمانے جے چہرے وچ رونا کھنڈا بہندہ ہا دیا سے عاشق تے جے سوندری پا بہندہ دیا سے منافق تے کامل آدن و خوش تیویں نہ تیویں علی دے ذکر چ مسکراونا پمسی نہ تا فتوا لگوے سی الحمدللہ پندہ سارے علی دنا تے ٹھرانا لے سے کہ جائیں ویلے علی دا ذکر ہوئے ولا مومن کنو سبحان اللہ زور دیا منی چاہی دی علی صحیح کو اللہ یا رسول اللہ نبی سونے دے رنگے ہوئے فرمائنے علی اے امان تینت فجری دے دے می علی سے رومن شروع کر حضور سے فرمائے علی اگر تازہ ہمیں عرش الہی تے لگی سے جے ہوڑ والا روندہ پئی روتے آدھے میڈا کریمہ میں کمبو دا فکر کائنی روندہ ہی سانگے پیا محبوبہ میڈا کریمہ میں تاکھا ہم آج محبوب تے جند بھولے سا لیکن جدہ فجری امانتا واپس کرے سا موت دے جائے میں کیوے چکھچے سا علی فرمے دن میں دے یارو اگے ساری رات جاگدہ ہم آدھا متا موتا ونجے یا سجدے وچ ہوا یا قیام وچ ہوا ہر ویلے رب دی یاد وچ ہوا جڈا مدنی صبح تے گل میں کڈا ٹھی نندر آئی ہے پوچھانا لے پوچھے کریمہ اگے تک چھڑا خطرہ ہوندہ آج تک دشمن بارانا کھڑے نا آج کیویں کھاٹی نندر آئی ہے فرمائے نبی آنکھے علی فجری اٹھی تے امانتا دیوی میں آنکھے آپے تا مدنی علی دا کائنی جے تانی آڈر رب دیندہ کائنی اے جیڑا ہوتی زبان نالا لیندے آجو حکم پیا دیندے میں آنکھے مالی آج سکون نال نندر کر او جک مدنی حکم فرماوے کہیں دی چورات جو موت میں کنے آوے باویں لکھ کروڑ کافر میڈا وال ڈگا بڑا نہیں سکدے جے کو مدنی رب دے حکم نال کل والے کم دسے کئی بندے موت پجا نہیں سکدے وہ مسلمانوں میں قربان تھی معذور حضرت علی دی عظمتوں فرمانے بار کا خیال کرے جو جیرے میری محبت دوالا مل دیوارے تے صحابہ لکھوا مل عقیدہ بنا مل نعوذ باللہ نبی مرتے مٹی تھی گئے او کمینے دی گال نہ ملے جو میری گال دل وچ رکھے جو وہ نبی تمبے کوئی کہنا مرانی تاہا میرا نبی کنا مر سکتے میرے مدنی کریم دے رنگے ہوئے علی فرمیندن اتنی کھاٹی میں کنے اندر آئی ہے سویرے کچھ چادری میری کافر اللہ آتے پوچھے نے علی نبی کی تھائیں
آپ فرمائنے جو ہوڑن دسانتا والا دا پتہ لگوے اس نے آپ میں سوندری پاچے فرمائنے وڈا مرادو بے کڈے گی ہمیں جو گھننا نہ کھڑو حج ونڈو بدبختوں نہ تم بچے سامنے کائنا تے علی تا سبحان اللہ حضور دے رنگے ہوئے علی دا شان جو بیان کری دے ہینا بندے دلیر تھی لے دے علی سنگ جامل دڑکا دیتے نا تے بھنن سارے تے اگو ٹکرے نے ابو جہل آکے سناو نبی کمار ہے وے انہیں کسی بستر تے علی آکے والا بچے کی لے میاں علی کنو بچن کو سکھی گال تکائی نہیں جدم بستر تے علی ہاں بچے کی وے انہیں کسی بار قسمت دا دی ہے جو بچے سے آکے اچھا وے گال سنو بھاویں جادوگر رکھیں دوں نبی کو بھاویں جو کو جکھیں دوں لیکن امان کا تو ہوں کنے رکھیں دوں کھمداری کہیں دی امانت دیتے گیا اسے مسلمانوں ایک کافر نہ سردار ابو جہل علیہ نبی کہیں دی امانت نہیں کھا سکتا حقیقت جلدی ہے امانت دیتے گیا اسے لیکن سمجھات دا کہنا گیا اسے جو اتنی عبیدی ہے اور ایویں کرو جو جندہ 100 ہوئے نا وہ آکھے میرا 150 ہوئے جندہ 150 ہوئے وہ آکھے میرا 250 ہوئے آج کلہ علی لڑن کنو کہنا کھرسوں علی سنگ نبی دی مسنت بیٹھے ابو جہل اگویں پارٹیوں دی پچھوں آتے آکھے یا علی یہ وڈیرہ تب بن بیٹھی امانتاں جو ہن لوگ یہاں دیسو یا کہنا دیسو علی سی فرمانے لوڑھنا مار کہیں ایک واقعہ دا سساں کہیں دی امانت کھا گئے ہوں اساں کہیں دا حق کھا گئے ہوں ایک واقعہ دا دسا چا ہوں کہ سونا کھادا کہنوے پر آج پتہ لگ وے سے صحیح پتہ ہے وہ جو کہیں دے چوکھے نسل لڑن کنو کہنا کھڑسوں علی صحیح میں ہاتھ چاہتے فرمانے ابو جہل ہاتھ ڈٹھی اکے ڈٹھے مکے جڑا یکا ہی کو جھل گندا نا تے آدھا جو ناک کو جھینے کو محمد آجت کہنوے اے روکانا لاجت تھا کہنوے بیٹھا بچے سامنے کہنا پر اے داسان تو آدھی جو پتہ کہنی میں کو تو ہاں لوڑ ماران دی ضرورت کہنی پیسے کنو پوچھاں جو کہیں کو کتنا دے زور دا سبحان اللہ ہے نا صحیح میرے نبی صحیح دے رنگے ہوئے او شانے والا علی نبی صحیح ورمائے میرے بستر تے سم خود حضور صحیح صدیق اکبر دے گھر گئن علی صحیح حضور دے بستر تے ستے پین نبی صحیح ابو بکر صدیق دے بستر تے ستے یارو ایمان نہ لکھو ہاں جیڑا نبی دے بستر تے سمے او تا شان علائی تے جیڑا نبی جیڑے صدیق دے بستر تے سمے او شان علا کیوں کھائی وہ یار جیڑا نبی دے بستر تے سمے او حق دا امام ہوئے تے جندے بستر تے نبی سمے او کیوں بدنام ہوئے جے اگر اے شان والا ہے جیڑا صدیق تا شان والا ہے حضور فرمیندن ابو بکر رب دا پیغام ہن ہجرت کرنی ہے حضرت ابو بکر فرمیندن جائیں ویلے نبی کو گھنٹے ٹریاں جدہ میں بازار چ قدم ٹکائیے بھری بازار چ میں کو کافریں دی قطار نظر آئیے فرمائنے میں کو کمبڑی تاری تھائیے میں آکھم یا رسول اللہ کافر قریب آگن حضور مسکن فرمائنے کیا تھی پیا جو کافر قریب ہے میڈا رب تا شاہ رگ کنو اقرب فرمائنے منیدہ کافریں دا مجمان دے رہے پر رب تا شاہ رگ کنو بھی دے رہے آدھے میں کو کمپڑی تاری تھائیے میرے بدنی لب مسکائیے ایک چٹکی مٹی دی چاہیے ایوے کافریں دے بھوائیے شاہت الوجوہ آلائیے سارے کافریں دی آکھان بھی تھائیے صدیق دی مشک نکل گئیے اور واہ ہماری عربیہ واہ ہماری اللہ فرمے دے ابو بکری ویناک سید کیوں ناکھا فرمائنے اکھے سن بندہ رحمت للعالمین مرندہ پتھارے او میرے مدنی کو میں نا پیا کوئی دے وے ابو بکری میں ناکھ ربا کی میں آکھا فرمائنے آکھ وما رمائتا از رمائتا ولیکن اللہ رما او مدنی کون دے جو تائیں ماریا جدن تائیں ماریا ہوں ویلے تا خود میں ماریا
میرے مدنی کریم درنگے ہوئے حضرت صدیق اکبر نبی سے کو گھنتے ٹوریے وہ مسلمانوں جرے ویلے سفر خطرناک ہوئے والساتھی وفادار گلین دے او ہجرت والا سفر بڑا خطرناک تھا سارے دشمن مارن کیتے بھج دے ودن لیکن حضور جو چنے ابو بکر صدیق کو چنے فرمائنے ہر صحابی میرے مدنی دا وفادار ہے لیکن جے کو ہجرت کیتے میرا محمد چنے او ابو بکر عاشق سچا حضور درنگے ہوئے ابو بکر صدیق سائیں کہیں ویلے مدنی دے اگوں ٹر دینا کہیں ویلے پچھوں ٹر دینا کہیں ویلے سجوں ٹر دینا کہیں ویلے کھپوں ٹر دینا حضور فرمے دن ابو بکر ایک ہی ٹورے آج تانی میں نبی ٹریا یکا پچھوں ٹر دہاں میں آج اگوں بھی ٹر دی کہیں ویلے سجوں ٹر دی کہیں ویلے کھپوں ٹر دی روتے دے کریمہ بے ادبی نمی کریں دا میری جرات نہیں جو تیرے اگو ٹران لیکن محبوبہ جڑا خطرہ تھی دے متن دشمن اگو لکے بیٹھے ہومن متن تلوار چلا مل میرے محبوب کو ڈکھا مل مایا دا مایا کو ٹران جڑا کافریں دا وار ہوئے جندہ سیر کٹی دے او میں کو لگانا لیوہا تلوار ہوئے میرا کریمہ جڑا خطرہ تھی دے مطا پچھوں کوئی وار کرے وال پچھوں وال ویندہ ایڈو خطرہ تھی دے تے ایڈو واللمدہ ایڈو خطرہ تھی دے تے ایڈو واللمدہ سہی میری آرزوے میادہ میری جان ہوئے سونے محمد تے قربان ہوئے حضور درنگے ہوئے جنہیں تے اللہ کرم کیتے جنہیں کو غار سور دکھائیے ہنے کن پوچھو جو کتنی لمبائی ہے فرمائے 3 میل تک ابو بکر صدیق حضور کو مونڈھیں تے چاوے جیرے ویلے غار دے نیڑے پجاوے ہاتھ جوڑ تے عرض سناوے سائیں موکل جو پہلے ڈوکر سیج بچھاوے ول گھوٹ مدینے داندار آوے اندھاری روڈ دے وچ اپنے چولے ڈال غار صاف کرے دے 70 ٹونگ لگا کھڑے پہاڑی کو اپنے کپڑے پھاڑ پھاڑ تے بند ودا کرے وہ یارو ہاتھ پتھر ہاتھ پہاڑ اوکو کی ہے ٹونگ ہن عاشقہ دنو جیرے ٹونگ ہن اووی میلے دے ڈھونگ ہن اتھا بھی حضور دا عاشق بیٹھا جیرا نانگا حضرت عیسیٰ نبی جو بات سنایا شان میرے محمد دا دسایا نانگ سنتے ہی تھیں دیرا چلا فرمائنے عیسیٰ نبی کنو سن پاتوس اتھائی آت دیرا لاتوس 70 سڑک بنایوس آدھے یار میں تا مدنی دی انتظار ہو ساں لیکن جندے رلے ہو سے او بھی تا یار ہو سے او بھی تا ڈاڈھا وفادار ہو سے اچھا ہے کرستے کنو جھلے سن اے بے رستے کنو ویسوں ایڈو رکے سنت ایڈو پہ ویسوں 600 سال دے بیٹھے ہوئیوں محبوب دا دیدار کرتے ویسوں حضور درنگے ہوئے جائیں ویلے واری ابو بکر دی آئیے این تن بدن دی ساری لیر کتیر چالائیے ہر گتھا تے سڑک بند فرمائیے ایک کھاڑ جو رہ گئیے حضرت ابو بکر صدیق اتھائیں کھوری چا جمائیے فرمائنے ہونا ساریاں سڑکاں مکاتے بیٹھے بچ دیے چو کھوری پاتے بیٹھے جڑا محبوب میرا اپنے زلفیں دی خوشبو کھنداتے بیٹھے مدد دا ستا نانگ وال مستی چاہتے
فرمائنے یا تا خمار ہا یا بیدار ہا پر جیرے رستے کنو لنگدا ہر رستہ بند سرکار ہا ویلے ناگ دے منہ وچ پھڑکار ہا رو رو تے عداوت دے سیاں کنڑے باڑ پیو سے روہی اٹھڑی دی ڈھولا کل نہ لدھو کردے کٹھڑی دی پر میں نے پھردا صدیق دے قدمے سر جھکا بیٹھے رو رو تے میرے محمد نال نانگی علا بیٹھے آدھے ایک بے دم ہی نہیں تیار مرنے کے لیے جو تیرے کوچے میں ہے اے جان کفن بردوش ہے آدھے کر سفارش ماہی عرب دا تو سانجا محبوب سب دا متا سمجھے صدیق چھڑا دل لٹوئی بیٹھے کائنا محبوبہ ہر عاشق کفن موڑھے تے چاہی بیٹھے حضرت بابا فرید الدین گنج شکر دی روح تڑپیے آدھے کوٹھے تے چڑھ دیکھ فریدہ گھر گھر بلدی اگ میں سمجھن ایک میں لٹی اتھاں لٹیا سارا جگ فرمائنے صدیق کو ہن سیر لیندہ بیٹھے آتے یارہ مہربانی کروے 600 سال دا بیٹھا میں کو تا حضور دا چہرہ دیکھاں دے صدیق دے میری غیرات تے میری آنکھا دے محبوبات دا چہرہ دیکھاں تے چھڑا میں دے کانا دن سنا محبوب تے چھڑا میں سنا محبوبہ ایتا سارے جہان امین بناوین تو جہان مول تیری ظلف دا پاوین دیویں گلا دے ابو بکر صدیق سے کھوری بھی حلا محبوبہ اے چہرہ تا چہرہ ظلف تا ظلف دے والدہ ہی صحیح کا نہ دیکھا لے لیکن مسلمانوں جیرے ویلے تانگ تھی دے بنداولا جنگ شروع تھی ونجے میں ہے یا کائنا فرمائنے جیرے ویلے نانگ حد منت لئیے جڑا تانگ تھے وال تانگ ٹھکا کڑھائیے جڑا زہر ویدی بھیجے وچ گئیے ہن ڈھونڈا رنگ جوڑتے آئیے پہلی ہنج حضور دے چہرے تے میرے آقا فرمیندن ابو بکر اجانی کوئی تیری حسرت رہ گئی ہے وہ سارے جہان کنوارا چائی بیٹھی محبوب کو جھولیے پئی بیٹھی اے جھیلی رب بناوے کلہ محبوب ہتھے آوے بیا جھاتی بھی نہ پاوے اجانی محب والمحبوب دا نیر وہاوے آدھے لو دیکھ تو یا رسول اللہ میرا کریمہ ڈنگیج پیاں فرمائنے وچھے کو کھوری تے آکھرنگیج پیاں فرمائنے جڑا صدیق کھوری ہٹائیے نانگ کو حضور دی زیارت نصیب تھئیے ابو بکر صدیق آدھے یار میں تا دریا بیٹھا ہم جو شاید کوئی پہاڑی بلائے کوئی پہاڑی وبائے لیکن خوش ہی واسطے تھیا بیٹھا جو ہون پتہ لگ دے بھی میرے محمد فدائے اللہ حاضر قبول فرماوے جنہیں سنتا نہیں پڑھا